ٹریا حضور دا عاشق مدینے وال سبحان اللہ پھر میرا وجدان آندا ہوے گا آکھی سونے نو وائے نی سبحان اللہ تیرا گزر ہوے سبحان اللہ آکھی سونے نو وائے نی جے تیرا گزر ہوے میں مر گئے وے نہیں مردا کہ تیری نظر ہوے جندے تے مدینے والے دی نظر ہو جائے جندے تے آمینہ دے لال دی نظر ہو جائے جندے تے آمینہ دے لال دا کرم ہو جائے او مردہ نہیں ہے بلکہ ان دا بیڑا پار ہو جاندا ہے ہن میرے نبی دے غلام نے مدینے وال منہ کیتا ہے آکو نا سبحان اللہ مدینے وال منہ کیتا ہے میرے نبی دے مدینے وال پہ جاندے نہیں رب کعبہ دی قسم ہے پوچھو نہ لوگاں کولو جنہاں نے مدینہ ویکھیا ہے پوچھو نہ کولو جنہاں نے مکہ ویکھیا ہے جدوں مدینہ نظر آوندا ہے جدوں مدینہ نظر آوندا ہے اکھاں وچوں اتھرو آوندے نے پھر یاد آوندا ہے نبی مدینے وچ وسدے رہے نے میرا نبی مدینے دیاں گلیاں وچ چلدا رہیا ہے میرا نبی مدینے وچ آباد رہیا ہے ہن جدوں میرے نبی دا غلام مدینے پہنچے آئے نظر پئی ہے مدینے دے بازاراں وال نظر پئی ہے مدینے دی مٹی وال میرے نبی دے بازاراں دی مٹی چک گیا ویسے چمدا ہے نال آندا تینوں چم اکھیاں دے نال لاواں سبحان اللہ تینوں چم اکھیاں دے نال لاواں صدقڑے جاواں نی مٹیے مدینے دیے تیرے سو سو ناز اٹھاواں تیرے سو سو ناز اٹھاواں تینوں اکھاں دا میں سرما بناواں نی مٹیے مدینے دیے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تکبیر غلام مدینے پہنچے ہے گل جلدی مکاواں ادھروں حضور مدینہ چھڈ کے تے باہر جا رہے نے تے گھر پیغام کی دے چلے نے سید عائشہ صدیقہ نو کہ میں جا رہا ہاں پر میرے مگروں میرا ایک غلام پیا ہوندا ہے میں جا رہا ہاں میرے مگروں میرا ایک غلام پیا ہوندا ہے ہن جدوں اویس مدینے پہنچے نے نا تے حضور نظر نہیں آئے تے اویس نے بوہا کھڑکایا ہے اندروں آواز آئی آن والے کون ہے جواب دیتا جی کرن وچوں آن والا حضور دا عاشق اویس ہاں وی اویس نبی تے گھر کوئی نہیں سبحان اللہ یقین کرو میری طبیعت ساتھ نہیں دیندی کہ میں سپیکر تو بغیر بولا نہیں تے اگر میں سپیکر تو بغیر تقریر کرا توڑے سارے تو پھر بھی میری آواز اچھی ہونی سبحان اللہ سبحان اللہ تہاڈی سبحان اللہ تے اوتھے ڈگ پیندی میرے تک تے اپڑدی نہیں ڈٹ کیا کو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تو گرامی قدر آباد ذرا توجہ فرمائیے اویس حضور کر کوئی نہیں تے اویس آندن کہ میں حضور دا حجرے ویکھ لینا سبحان میرے نبی جڑے حجرے وچ رہندے نے جڑے گھر وچ رہندے نے میں او گھر ہی ویکھ لینا
بی بی پاک نے پردہ کیتا ہے اویس نے حضور دے حجرے دی زیارت کیتی ہے تے خیال آیا ہے کہ ماں کر لیے سبحان اللہ ماں کر لیے اویس مڑیا نہ پیچھا تے ادھی رات ہو گئی تے جدوں گیا نا اویس ماں دے کول تے ماں دی اویس آ گئے ہیں سبحان اللہ اویس آ گئے ہیں جی اماں آ گیا مل کے آیا ہے کہ نہیں اماں حضور نال ملاقات تے نہیں ہوئی تے ماں دی وے پتراؤ ڈیک لیندا اماں تو آکھیا سی میرا سہارا کوئی نہیں ادھر تیری محبت ادھر حضور دا عشق تے اماں میں چل آیا کہ ماں نو ہورے پتہ نہیں کھانا بھی کھادا ہے کہ نہیں کھادا ماں نے پتہ نہیں آرام کیتا ہے کہ نہیں کیتا تے میں جلدی جلدی ماں دے کول ٹر جاواں ہن جدوں ماں نو اویس نے اے گل سنائی ہے نا تے ماں نے ہاتھ چکے نے سبحان اللہ سبحان میں اللہ ایک اور گل کرنا چاہنا ماں پاویں نماز پڑھ دی ہے تے پاویں نہیں پڑھ دی ماں چنگے عمل کر دی ہے تے پاویں نہیں کر دی ماں زکات دیندی ہے پاویں نہیں دیندی ماں روزے رکھ دی ہے پاویں نہیں رکھ دی جدوں اولاد واسطے ماں ہاتھ چک دی ہے رب خالی نہیں موڑدا سبحان اللہ سبحان جدوں ماپے اولاد واسطے ہاتھ چکدے نے نا اودوں رب خالی نہیں موڑدا تے ماپیاں کولوں دعاواں کروایا کرو سبحان اللہ سبحان اے پیراں دیاں دعاواں وی اوتھے نہیں اپڑدیاں جتھے ماپیاں دیاں دعاواں اپڑ جاندیاں سبحان اللہ توجہ کرو میں بڑی پتے دی گل تانوں سنا رہا پیراں دیاں دعاواں وی اوتھے نہیں اپڑ دی جتھے ماں نے اپڑ کیونکہ ماں باپ پہلا مرشد خانہ ہے دے ماں تے پیو بندے دا پہلا مرشد خانہ ہے تے بھئی اسی ماپیاں نو گالاں کڈھیے تے پیراں دے ہاتھ چومیے مڑ ساڈے ہاتھ چومے بھی کسے کام نہیں آونے ہاں لوکاں دے سامنے پیراں دے ہاتھ چومو میرے چومو اپنے اپنے پیراں دے چومو کسے بھی سید دے کسے فقیر دے چومو تواڈے کسے کھاتے نہیں یہ تسی اپنے پیو دے نہیں چومدے یہ تسی ماں دے پیر نہیں چومدے بھئی پہلے مرشد خانے نو چوم کے اگے ٹرسو تے فیض بھی لبسی تے اللہ دا کرم بھی ہو جاسی سبحان اللہ جو فرماؤ ماں نے ہاتھ چکے نے یا اللہ سارا جگ تیرے نبی ول ویندا ہے میرے اویس نو مقام دے کہ تیرا نبی اویس ول ویکھے سبحان اللہ سارا جگ نبی نو تکدا ہے نبی دا انتظار کردا ہے تے نبی اویس دا انتظار کردے نے ہر روزانہ عصر دی نماز تو بعد میرا نبی کرن وال منہ کر کے بہندا ہے تے انج میرا نبی اپنے سینے دے بٹن کھول دے نے تے اپنے غلاماں نو فرماندے نے غلامو ادھروں مینوں اویس دی محبت دی خوشبو آوندی ہے سبحان اللہ سبحان اللہ حضور دے عاشق آندے نے یا رسول اللہ یا حبیب اللہ روز ہی اویس دیاں گلاں کردے ہو بڑا پیار کردے ہو اویس نال ساڈے وچوں بھی کوئی اویس نو ویکھے گا سبحان اللہ میرا نبی فرماندے نے ہاں تواڈے وچوں بھی اویس نو ویکھن گے سونیا کون فرمایا ایک میرا عمر ایک میرا علی سبحان اللہ اے میرے اویس نو ویکھن گے ہن گل میں مکاواں حج دے دن آ گئے حاجی سارے حج پہ کردے نے جدو حج کر کے حج تے سارے حقوق پورے ہو گئے نا تے حاجی چلے واپس جان تے مولا علی فرماندے نے بھی سارے ٹر جاؤ لیکن جڑے حاجی کرن چوائے ہونا او نہ جایا جے سبحان جڑے حاجی کرن وچ آئے ہونا او نہ جایا جے سارے پریشان ہو گئے بھی اور ساتھوں کوئی غلطی ہو گئی سانو سزا تے نہیں ملن لگی کی ہو گیا ہے جدوں سارے ٹر گئے نا کرن دے حاجی اوتھے رہے تے مولا علی فرماندے نے او کسے نے اویس نو ویکھیا سبحان اللہ سبحان کسے نے اویس نو ویکھیا تے بول کے آندن کہ اسی تے اویس نو نہیں جان دے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے عاشق مولا علی المرتضی شیر خدا زہرا دے سر دے تاج فرماندے نے او کوئی نشانی اویس دی دس دیو سبحان اللہ ایک بندہ بول کے آندا کہ ساڈے رشتہ داراں وچ ایک اویس ہے مولا علی فرماندے نے کون دی ایک نشانی آندا کہ نشانی ہے جدوں لوکی ہسدے نے تے او روندا ہے سبحان اللہ تے جدوں لوکی روندے نے او ہسدا ہے تے مولا علی فرماندے نے اوہی تے ساڈے نبی دا اویس ہے سبحان اللہ اوہی تے ساڈے نبی دا اویس ہے ہن جدوں کرن ول گئے نا تے ویندے کینے کرن دے ٹبے نے تے رمضان علی حضور دے عاشق نے مصلا بچھایا ہے اونٹ پہ چردے نے تے نبی دا عاشق نماز پہ پڑھدا ہے سبحان اللہ مولا علی جدوں کول پہنچے تے ویندے کینے کہ لین لگی ہوئی ہے سواں دے حساب نال اونٹاں دی تعداد ہے اس لین تو ایک اونٹ بھی جگہ کسے دی پہلی وچ نہیں پہ چردا سبحان اللہ ایک بھی اونٹ لین تو اگا نہیں گیا
ہن مولا علی فرماندے نے بہ کے ویندے رہے جدوں ویس نے سلام پھیریا نا تے اویس اینے اونٹ پہ چردے نے آ جڑی لین تو لائی ہے اے تو اگاں کوئی نہیں پیا جاندا تے اویس آندا ہے جدوں اللہ تے رسول دی لائی لین میں نہیں ٹپدا سبحان اللہ سبحان جدوں اللہ تے رسول دی لائی لین میں نہیں ٹپدا تے اے اونٹ اس لین نو کیویں ٹپ سکدے نے سبحان اللہ اونٹ کیویں ٹپ سکدے نے ہن سب تو پہلا حضور دا سلام دیتا ہے اویس دوسرا میرے نبی نے جبہ تحفہ کلیا اویس وال او دیتا تے تریجا مولا علی فرماندے نے اویس سرکار نے آکھیا سی میری امت دی بخشش دی دعا کری سبحان اللہ اویس نے سر سجدے اندر رکھیا یا اللہ میرے نبی دی امت نو بخش دے سبحان رب نے آکھیا جا 1 لاکھ بخشیا نہیں مولا تھوڑا ہے بہتے بخش سبحان جا 5 لاکھ بخشے 10 لاکھ بخشے نہیں مولا بہتے بخش رب نے فرمایا جا ادھی امت بخشی سبحان اللہ اویس نے سر چکیا نا تے مولا علی فرماندے نے اویس جدوں تو سجدے وچ سر رکھیا تے روندا سا پیا جدوں سر چکے تے ہسدا سا پیا این دی وجہ کی ہے اویس فرماندے نے جدوں میں سر سجدے وچ رکھیا نا تے حضور دی امت دی بخشش دی دعا کیتی ہے تے جدوں رب نے فرمایا نا ادھی بخشی تے میں راضی ہو گیا تے مولا علی فرماندے نے جتھے ادھی بخشوا لیا پوری بخشوا لیندا تے اویس آندے نے ادھی میرے ذمہ میں تے ادھی مولا علی دے پتر عبد القادر جیلانی دے ذمہ میں ادھی 11ویں والا پیر بخشائے گا ادھی اویس نے بخشوا دیتی ہے بھئی حضور نے دسیا ہے کہ میرے نال جڑا محبت کرے نا رب انہاں دیاں دعاواں انج قبول کردا ہے کہ رب انہاں دیاں دعاواں دے صدقے بھی میری امت دی بخشش فرما دیندا ہے سبحان اللہ